شانہ پاون والا شانہ پاون والا رات ماشاءاللہ 12:15 دا ٹائم ہو گیا ہے جڑا بندہ بیدار ہے تے رات اس حصے تک بیٹھا ہے اللہ میں دعا کرنا تیری محبت لے کے بیٹھے نے جڑا بندہ سونے انداز نال دوویں ہاتھ چاہ کے سبحان اللہ سناوے تے خواب وچ نبی دا زیارت ہو جاوے شانہ پاون والا شانہ پاون والا شانہ پاون والا شانہ پاون والا مسکین لاچارانو سینے نال لگاون والا شانہ پاون والا شانہ پاون والا شانہ پاون والا شانہ پاون والا آمین تیرے گھر وچ ویکھیا جدا ایک چن چڑھدا جدا ایک چن چڑھدا حجر شجر جنوں دین سلامی جندا چن وی کلمہ پڑھدا جندا چن وی کلمہ پڑھدا ظلمات دیاں راتاں وچ او چانن لاون والا شانہ پاون والا شانہ پاون والا شانہ پاون والا شانہ پاون والا جسنو یتیم سمجھ کے چھڑ گئی سی ہر دائی چھڑ گئی سی ہر دائی اس یتیم محمد نو جدو سادیاں لے کے آئی جدو سادیاں لے کے آئی ڈاچی دیاں بدلیاں ٹورا ڈاچی دیاں بدلیاں ٹورا ٹورا بدلاون والا شانہ پاون والا شانہ پاون والا شانہ پاون والا شانہ پاون والا انگلی اٹھاوے بیدار ہونا ہے پتہ لگ جاوے کہ نبی دے معجزے سنائے نے تے تسی کس محبت نال دادی تھکنا نہیں ہے اخیر چنگی کرو انگلی اٹھاوے چن ٹوٹ جاوے انگلی اٹھاوے چن ٹوٹ جاوے شجر بھی چل کے آوے شجر بھی چل کے آوے لب جا پر دی ہنڈی وچ پاوے 1400 رج کھاوے 1400 رج کھاوے یارا لئی انگلا چو چشمے پانی دے چلاون والا شانہ پاون والا شانہ پاون والا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو سارے آنو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا پیارے بھائیو تقریباً 12:30 بجے دے نیڑے ٹائم آگے تے او سیانے آندن بھائی جدو گھڑی دے 12 بجے تے بندے دیوی
ہاتھ چاہ کے دسو کھاں کہ کھندے کھندے 12 بجے ہوئے ماشاءاللہ تو سارے ہوشیار بیٹھے ماشاءاللہ اللہ تنو برکت دے میرا دل کردہ ہے کہ جنہ ٹیکاں لائیاں ہوئیاں بابیاں نو چھٹی ہے تے جوان تھوڑے تھوڑے آگاں ہو جاؤ اللہ تنو برکت دے اللہ تنو طاقت دے ماشاءاللہ بابیاں نو اجازت ٹیک دی جوان آگاں ہوئیاں تھوڑا جاپا ماحول بڑھا بھی ہے تاکہ پتہ لگے ایک باری محبت نہ مسکرا کے پڑھو کا سبحان اللہ یا اللہ جڑا ٹیک چھڑ دے وے میرے فقیر دی ریکویسٹ مان کے انہوں خواب وچ نبی دی زیارت نصیب فرما دے اللہ جنہ حجے بھی ٹیک نہیں چھڑی بھئی بلوچ کوئی وڈی دعا کرے مرنا تا اللہ صاحب نے ہے جدو مریے سانو عذاب قبر تو محفوظ فرما دے اللہ جنہ حجے بھی ٹیک نہیں چھڑی کہ بلوچ اس تو بھی وڈی دعا کرے تے میں دعاواں آج کمال دینیاں دے وڈیاں وڈیاں ساریاں دینیاں اللہ اونا بھائیاں نو میدان محشر دے اندر بڑی گرمی ہوئے گی اللہ محبوب دے ہتھو آزے کوثر دا پانی پینا نصیب فرما پیارے بھائیو میں بڑا سونا موضوع دا انتخاب کر کے آیا تو اڈے واسطے موضوع دا سناما نالے خشا تو فوراں بعد لیکن کوئی نہیں جی میں نصیب ہاتا میری مغرب تو فوراں بعد تقریر جی میں ہوندہ ہو ہے جی میں رب چاہ بس رب دی مرضی ہے میں آئی کہ میری 12:30 بجے تقریر ہونی آئی تسی ماشاءاللہ بڑی محبت نال ذوق نال میرے نوجوان بھائی سجاول بھائی دعود بھائی بابر مہمار صاحب دیگر احباب کاشف بھائی اللہ صاحب تے اپنی رحمتاں اور برکتاں دے نزول فرمائے پیارے بھائیو میں آج سونے نبی محمد پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا حلیہ مبارک بیان کرنا چاہنا مختصر لفظاں دسنا تے دسنا چاہنا جے تواڈا ساتھ ہو سی میرے ناڑ نبی دے سر تو لے کے دے پیران دے ناخنا تک دسنا ہے کہ میرے سونے نبی محمد کی میں دے اے حلیہ مبارک بیان کرن دا میں ارادہ کیوں رکھی ہے کی وجہ ہے اے حلیہ مبارک میں کیوں سنا رہے پہلی وجہ یہ ہے کہ لوگ آندھنے بھئی وہابی نبی نو اپنے وڈے بھیرا جنہ سمجھ دینے وڈے بھیرا طرح سمجھ دینے میں آنا یارا نفرت دی اینوں کو تار کے تے پیار دا چشمہ لا کے ساڑی مسجد چاہ ساڑی محفل چاہ ساڑے پروگرام چاہ ساڑی بزم چاہ ساتو سونے نبی محمد پاک دا حسن سون خسی دسیے کہ میرے سونے نبی محمد پاک دا حلیہ مبارک میں دائے تے مڑ چیلنج کر کے جاوی ہے کہ جی میں اہل حدیثان دے فرزند سونے نبی دا حسن بیان کر سکدن ایویں کوئی بیان کر سکدا نہیں دوسری وجہ میرے سونے رب نے میرے سونے نبی محمد پاک نو ایڈا سونا بنایا ایڈا جمیل بنایا ایڈا خوبصورت بنایا کہ جنت چلا ہر او شے بندے نو عطا کرے گا جڑی سب تو اللہ ہے لیکن جنت چوی میرے سونے نبی محمد ورگا کوئی سونا ہوئے گا نہیں تیسری وجہ خیمے کوئی بندہ آکے آنکھ دیندہ ہے کہ رات میں ستا تو میں نو خواب ہے جو سونے نبی محمد پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت ہو گئی ہے تو میں حلیہ مبارک سونے دا دساں کہ میرے نبی کیویں دیان ایک ایک چیز دا پتہ لگے کہ نبی دے وال کیویں دے زلفاں کیویں دیاں سار کیویں دا سینہ کیویں دا پسینہ کیویں دا کرینہ کیویں دا خدینہ کیویں دا مدینہ کیویں دا ایک ایک شہدہ نکھیڑا کر کے دساں تاکہ اس بندے نو ازما سکیے کہ سچ بول رہے ہے کہ جھوٹ بول دا پہ سانو نبی دے حلیہ مبارک دا علم ہوئے تے چوتھی وجہ یہ ہے کہ سانو ہون ایس ٹائم خواب تو علاوہ سونے نبی محمد پاک دی زیارت نہیں ہو سکتی زیارت ہوئے گی تے جنت چ ہوئے گی زیارت ہوئے گی تے میدان محشر چ ہوئے گی اسی چنگے اعمال کریے چنگیاں نیکیاں کریے اعمال صالح کریے تاکہ سونے نبی محمد پاک دا
دیدار ہو جائے نبی دا دیدار ہو جائے دعا کرو کہ اللہ میں حق پک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ سن کے سنا کے سانو سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے تسی محبت دے نال سبحان اللہ پڑھو میں سونے رب دا سونا قرآن پڑھا ہون چلانی ہے تقریر تساں 12 بجے تو بعد تھوڑا جتنا کہ ذوق ہونا ہے انہا ٹائم لگنا ہے 10 منٹ دا ذوق نے تے انہا کی لگے گا ہر سال میں انہا تے ایڈی ٹینشن نہیں ہے کہ میں نو تقریر واہ ساری آئی ہو تے ساری سنا کے جانی ہے تھوڑا ذوق کرانا ہے تے اتنی ہے کہ انشاءاللہ تقریر ہونی ہے پیشہ بھی میں تقریر کر کے آ رہے ہیں 531 دے اندر تے صبح جمعہ بھی پڑھانا ہے تے مڑگلے پروگرام محبت دے نال سبحان اللہ پڑھو میں سونے رب دا سونا قرآن پڑھا إِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا إلى الله بإذنه وسراجا منيرا میرا سونا نبی محمد پاک سراج منیرہ سراج منیرہ سراج منیرہ دمانا روشن چراغ ہے میرے سونے نبی محمد پاک روشن چراغ بن کے آئے نے ایک اسمانہ دا روشن چراغ ہے جنہوں عربی دی اندر سراج و حاجان دینے اردو دی اندر انہوں سورج دینے یارو جدو سورج نہیں ہوندہ ادو دنیا تے خنیرہ ہوندے جدو سورج آویندے ادو خنیرے مک جاندے جدو میرے سونے نبی محمد دنیا دے نہیں آن ادو دنیا دے جہالت دا خنیرہ سی جدو میرے سونے نبی محمد آگئے نے ادو جہالتہ دے خنیرے مک گئے نے گناہ دے خنیرے مک گئے نے بدیاں دے خنیرے مک گئے نے یارو ایک جملہ دیکھ جانا ہے تیرے دل دے حوالے کر کے جانا ہے تیرے سوچ دے حوالے کر کے جانا ہے تیرے ذوق دے حوالے کر کے جانا ہے تیرے دل دے حوالے کر کے جانا ہے پتہ نہیں ایسا جملے دے استقبال کی میں کریں گا یارو جدو سورج ہوندہ ہے سورج دی کرنا پاؤں دیاں نے ساڑیاں فصلہ ٹھیکوں دیاں نے جدو محمد کریم دے علم دا سورج پاؤں دا ہے تے ساڑیاں نسلہ ٹھیکوں دیاں نے میرے سونے نبی محمد پاک دے جدو علم دا سورج پاؤں دا ہے تے ساڑیاں نسلہ ٹھیکوں دیاں نے جڑے راہ دنان اور رہبر بڑھ گئے نے جڑے استا دے لٹیرے آن استا کرنالے بڑھ گئے نے جڑے دیاں نو زندہ ترگور کر دیاں دیاں دے سران تے چادرہ کرامنالے بڑھ گئے نے یارو آج سونا بندہ ویکھ لویتے گناہ کرنو دل کریں دے لیکن رب نے میرے سونے نبی محمد پاک نو ایڈا سونا بنایا جڑا ویندہ ہے او ویندہ ہی راندہ ہے جڑا تکدہ ہے او تکدہ ہی راندہ ہے جڑا ڈیندہ ہے او ڈیندہ ہی راندہ ہے آج میں 223 بھوجیاں دی اندر بائیاں دا پیار لے کے آیا بائیاں دی محبت لے کے آیا بائیاں دی دل لگی لے کے آیا سونے نبی محمد پاک دا حلیہ مبارک تیری خدمت دی اندر پیش کرنا ہے یارو جدو بندے دی نظر پاؤندی ہے تے سب تو پہلے اندے قد تے نظر جاندی ہے قد تے نظر جاندی ہے کہ بندے دا قد کیڑا ہے بندے دا قد کیویں ہے میرے سونے نبی محمد پاک دے بارے میرے نبی نے صحابہ کرام بیان کریں دے سونے نبی محمد پاک نہ زیادہ لمبے قد والے آن تے نہ زیادہ چھوٹے قد والے آن بلکہ سونے نبی محمد پاک درمیان
قد والے آن کچھ لوگ ایویں ہوندے نے انہاں دی پاور نکی نکی پاؤندی ہے ہاں قد صحیح ہوندا ہے لیکن پاور نکی پاؤندی ہے جویں اس بندے دا قد چھوٹا ہے لیکن میرے سونے نبی دے محمد پاک دے قد مبارک لے جس بندے دی نظر جاندی آئی سونے لگ دیا آنا جی میں لمبے قد والے نے اللہ نے بڑا سونا قد عطا فرمایا ہاں جڑا قد اکھیانو بھا جاوے دے دل بسیرا فرما جاوے یارا قد تو بعد بندے دا سر کھویں دا سر مبارک کھویں دا میرے سونے نبی محمد پاک دا سر مبارک بھارے سر والے سر دی ہڈیاں مضبوط آن بھارا سر دارا دا چھوٹے سر والے نہیں آن بلکہ میرے سونے نبی محمد پاک بھارے سر والے آن تے سونے سر دے ہوتے رب نے سونیاں زلفاں دے وال سجائے نے رب نے سونے وال سجائے نے میرے سونے نبی محمد پاک دے سونیاں زلفاں میرے سونے نبی محمد پاک دے سونے وال صحابہ کرام بیان کریں دینے نہ میرے سونے نبی محمد پاک دے زیادہ کھنگرے آلے والان تے نہ میرے نبی دے سدھے والان بلکہ درمیانے والان تے والانو کنڈل پہ جاتا سی میرے سونے نبی محمد پاک دے سونے وال تے میرے نبی دیاں سونیاں ظلمہ ہون بڑی توجہ دی ضرورت ہے خصوصاً جوانہ توجہ کرنی ہے میرے نبی نے وال کمیں در رکھے ہویاں میرے نبی نے ظلفہ کمیں در رکھے ہویاں میرے نبی نے وال مبارک کمیں در رکھے ہویاں چار طریقیاں دے نال میرے سونے نبی محمد پاک نے وال رکھے نے پہلا طریقہ اے دو کنہ دے درمیان تک میرے سونے نبی محمد پاک نے وال رکھے نے دوسرا طریقہ اے کنہ دی لو تک میرے سونے نبی محمد پاک نے اپنے وال رکھے نے تیسرا طریقہ کان دے گردن دے درمیان تک میرے سونے نبی محمد پاک نے وال مبارک تے سونیاں زلفاں رکھیا چوتھا طریقہ میرے سونے نبی محمد پاک نے کدیاں دے مطابق کدیاں دے برابر زلفاں رکھیا کدیاں تو تھلے میرے نبی نے زلفاں نہیں رکھیا آج جندے گڑوں پہنچا نبی نال پیار دے دعوے کریں دے نبی نال محبت دے دعوے کریں دے نبی نال دل لگی دے دعوے کریں دے لیکن یارا دویاں گلاں دا دور رہ گیا اسی دا وال بھی سونے نبی محمد پاک طرح نہ رکھ سکے اسی دا وال بھی سونے ورگے نہ رکھ سکے حمام تے جاندا ہے سیلون تے جاندا ہے آندے ون سیڑ کٹ دے نہ ایز بسو وال کٹا دے نہ پچھو نہ اگو ون سیڑ کٹنگ کرا نہیں دے یا حمام آلے نو آندے سیڑا دو وال لا دے نہ مگروں وال لانے نے دے نہ اتو وال کٹنے نے یا ایمیں کر دے سیڑا بھی لوا لیں دے مگروں بھی لوا لیں دے آئی اتے سیرے دے کہ چھتا جا سڑ دیں دے میرے سونے نے وال ایمیں نہیں رکھے نے تے نہ میرے نبی نے ایمیں والا رکھن دا حکم دیتا ہے اوہ اگر نبی نڑ پیارے تے جی میں سونے نبی محمد پاک نے وال رکھے نے اوہ آج دا جوان وال رکھے وان سیڑ میرے نبی دی کٹنگ نہیں ہے بلکہ یہودی تے عیسائیاں دی کٹنگ ہے تو سیڑ میرے نبی دی کٹنگ نہیں ہے بلکہ یہودی تے عیسائیاں تے سکھاں دی کٹنگ ہے میرے نبی نے ایمیں وال نہیں رکھے سونیاں زلفاں سونے نبی محمد پاک دیا اے زلفاں دے کن پٹھیاں دے اندر زلفاں دے چاند وال سونے نبی محمد پاک دے سفیدان تے جدو تیل لاندے آن اے سفید وال بھی چھپ جاندے آن نظر نہیں ہوندے آن اس گل دا پتہ لگیا میرے سونے نبی محمد پاک سر تے تیل بھی لاندے آن تے صحابہ کرام فرماندے نے جدو سر تے محبوب نے تیل نہیں لایا ہوندا سی تے وال سر تے ایویں چمک دے آن جی میں سر وچ چاندی چمک دی پئی ہے جی میں سر مبارک دے وچ چاندی چمک دی پئی ہے پتہ لگیا میرے سونے نبی محمد پاک کس وقت کچھ وقت تک تیل نہیں ملاندے آن دونوں گلاں دا علم ہویا چاند وال میرے سونے نبی محمد
پاک دے کن پٹیاں دی اندر سفیدار تے چاند وال آئے چین دی اندر میرے سونے نبی محمد پاک دے سفیدار تے میرے نبی سر دے وال واندے کیویں آڑ پڑے تے دسیاں کہ رکھے کیویں آڑ ہن دسیاں کہ میرے نبی واندے کیویں آڑ درمیان دے وچوں میرے سونے نبی محمد پاک مانگ کڑ دے آڑ چیر کڑ دے آڑ سیون کڑ دے آڑ واہ جناب سیڑ تو نہیں کڑ دے آڑ بلکہ درمیان دے وچوں میرے سونے نبی محمد پاک چیر کڑ دے آڑ روایت سنانی ہے سونے نبی دا فرمان سنانا ہے دل ٹھر جانا ہے پتہ نہیں تیرے دل دیکھی بھی اور جدو میں دروید پڑھی ہے میرا دل ٹھر گیا کہ رب نے میرے سونے محمد نو کے ڈر سونا بنایا ہے روایت سنانی ہے جے مٹھنی جے سبحان اللہ سنا دے ویندہ دو میں ہاتھ چاہ کے سبحان اللہ سنا دے ہائے ہائے میرے پیارے بھائیوں کریے کی ٹائم بڑا لیٹ ملے اے تا موضوع جاگ دیاں سنا ناڑے تو ان بندے آندھر سبحان اللہ سن بھی رہن تے سون بھی رہن تو میں کہا ماشاءاللہ کر دے بہن اللہ تو اٹھے تے برکتہ درامتہ دے نزول کرے میرے صحابہ کرام فرما دینے جدو سونے نبی محمد پاک درمیان وچوں مانگ کڑ دیاں چیر کڑ دیاں تے سر دا چمڑا نظر آندے سر دی جلد نظر آندی ہے اے سر دے وچوں جدو مانگ کڑ دیاں تے نوری لاڈ سر دے وچوں نکل دیاں ایویں لگدا ہے جی میں سر دے وچوں نور دیاں لاٹاں نکل دیاں پئیاں نے جنہاں دی چمکاں دے نال لوگاں دے دل تے لوگاں دیاں اکھاں جناب خوش نصیب ہو جاندیاں میرے سونے نبی محمد پاک دے سونے وال تے سونیاں زلفاں داڑھی تے سر دے والاں دے اندر زرد رنگ دی میرے سونے نبی محمد پاک خوشبو استعمال کر دیاں جدوں زرد رنگ دی خوشبو استعمال کر دیاں تے سفید والاں دا رنگ زرد ہو جاندا سی تے صحابہ کرام نے ایویں لگدا ہے جویں کالیاں زلفاں دے وچ رب نے سونے دیاں تاراں جڑ دتیاں نے جویں سونے دیاں تاراں جڑ دتیاں نے جویں گول دیاں تاراں جڑ دتیاں نے سونے نبی محمد پاک دیاں سونیاں زلفاں حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا بیان کریں دیاں آدیاں نے میرے کول سونے نبی محمد پاک دے زلفاں دے چل واڑا تے اپنے کول میں محفوظ کیتے ہویا تے پانی جب بھگو کے رکھے ہویا کوئی عورت ہوندی ہے آدھی میرے بیٹے نو بخار ہے میرے لختے جگر نو بخار ہے میرے فرزند نو بخار ہے آدھی جدو ایک گل کریں دی آئی سونے دے جڑے زلفاں دے وار میرے کول برتن جب پے ہوندے آ میں اونا والا نو پانی جب گھما گے نبی دے زلفاں نو پانی جب گھما گے اس بچے نو پلا دین دی آئی دے اللہ بیمار بچے نو شفا دا فرما دیندہ سی اللہ بیمار بچے نو شفا دا فرما دیندہ سی سونے دیاں سونیاں زلفاں او زلفاں مدنی دیاں بلوچ آپ بھی تھکدا ہے تے عوام نو بھی تھکاندا ہے 100% سبحان اللہ پوری کرتے گل ٹوریے نہیں تا بریک لا دیے ہر سال ہی تواڈے کول آنا تے حاضری پیش کرنا 12:30 بجے تو ٹائم اُتے ہو گیا ہے سبحان اللہ پوری کرو تے کلام سناواں تے نبی دا حلیہ سناواں تیرا دل مننے تے تاں سنانا ہے او زلفاں مدنی دیاں ماشاءاللہ نہیں آدھی 50% ہوئی ہے 50% آدھی ہے پوری کرو تاکہ جب دے توڑی جان چھڑ دے ماں او زلفاں مدنی دیاں پچھلا محلہ ادھوں میں پچھلا محلہ بولے دیتا پوری ہو رہی ہے اور 80% ہو گئی ہے او زلفاں مدنی دیاں او زلفاں مدنی اتھرانا بس نہیں کرنی او زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں اینا زلفاں دی بکری شان کھل جاوین تے نازل خدای قرآن زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں اینا زلفاں دا جیڑا چیرے اینا زلفاں دا جیڑا
اینا زلفاں دا جیڑا چیر ہویا سارا جگ اس دا اسیر زلفاں مدنی دیا او زلفاں بیدار نہیں ہو او زلفاں مدنی دیا او زلفاں مدنی دیا اینا زلفاں دی بکری شان کھل جاوین دے نازل ہوندے قرآن زلفاں مدنی دیا اینا زلفاں تے جیڑی پاک ہے اینا زلفاں تے جیڑی پاک ہے سوا لاکھ نبیاں دی لاج ہے زلفاں مدنی دیا اینا زلفاں دی بکری شان کھل جاوین تے نازل ہوندے قرآن زلفاں مدنی دیا ہن خاموش نہیں رہنا جنہ گوڑے پھتے ہوئے نے گوڑے چھڑو جملہ بڑا کمال دا او اینا زلفاں تمہیں جندوارا کندہ کندہ دل کردہ جے نبی دی زلفاں لبھن تے جن دیوار دے بھی ہے اینا زلفاں تمہیں جندوارا اینا زلفاں تمہیں جندوارا حسنین دیال مہارا زلفاں مدنی دیا او زلفاں مدنی دیا او زلفاں مدنی دیا اینا زلفاں دی بکری شان کھل جاوین تے نازل ہوندے قرآن زلفاں مدنی دیا زلفاں مدنی دیا میرے سونے نبی محمد پاک دیا سونیاں زلفاں تو بعد سارا مبارک تو بعد میرے سونے نبی محمد پاک دی سونی پیشانی دا نمبر آیا میرے نبی دی پیشانی دا مت مبارک دا نمبر آیا سونا نبی دا سونا متا چڑا تے چگرے متے آنے آن کھندا پیشانی آنے آن سونے نبی دی خامدار پیشانی آئی چوڑی تے سونی تے چگری پیشانی آئی سونے نبی محمد پاک دا چوڑا متا مبارکا آئی دے توجہ کری میرے صحابہ کرام فرماندے نے جدو سونے نبی محمد پاک نو پیشانی دے پسینہ ہوندا سی جدو پسینہ ہوندا سی میرے سونے نبی محمد پاک دی سونی خوبصورت چٹی پیشانی دے جدو پسینہ ہوندا سی دے ایویں لگدا ہے جویں سفید موتی اتر دے پئے نے جویں سفید موتیاں دا نزول ہو رہا ہے جویں سفید موتی لاندے پئے نے سونے نبی محمد پاک دیا سونیاں زلفاں سونے میرا نبی دا پسینہ بھی لا جواب تے پیشانی بھی لا جواب پسینے دے جڑے قطرے نے یارو پسینہ بھی لا جواب پسینہ نہیں ہے اجے سنی دے پسینے جو بدبو آوے وحابی دے پسینے جو بدبو آوے دو بندی دے پسینے جو بدبو آوے شیعہ دے پسینے جو بدبو آوے ڈاکٹر دے پسینے جو بدبو آوے کاری دے پسینے جو بدبو آوے مفتی دے پسینے جو بدبو آوے چھوٹے بڑے امیر غریب دے پسینے جو بدبو آوے لیکن رب نے میرے سونے نبی محمد پاک دا پسینہ خوشبودار بنا دیتا ہے میرے سونے نبی محمد پاک دا سونا پسینہ میرے نبی پاک دا آلہ پسینہ آئینے دو پیر دے وقت میرے سونے نبی محمد پاک کے اللہ فرما رہے نے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ روایت کریں دینے یارا مکمل توجہ دی ضرورت ہے اے دو ناوے آنکھ جا آنکھ پاک گل سن تاکہ میری گل دی دنوں مکمل دان دے سمجھ آوے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کریں دینے میرے سونے نبی محمد پاک دو پیر دے وقت دلع فرما رہے نے میری امی ام سلیم نبی دی پھپو جان میرے نبی دے سرانے بیٹھی ہوئی ہے تے آئی میرے نبی نو پسینہ آیا ہوئے تے نبی دے پسینے نو نہ چوڑ کے کچھ دی شیشیاں جب پا رہی ہے اتر دی شیشیاں جب پا رہی ہے آئی جب میرے نبی دی آنکھ کھلنی تے آتے نے او پھپو جان ایک بھی کرنی ہے پھپو جانا دیا نے حضرت ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ دیا نے سونے ہو اے پسینہ نہ چوڑ کے اپنے بچیاں دی خوشبوئے جرڑا دی پئیاں میکس کر دی پئیاں اوندے جو تحلیل کر دی پئیاں اوندے جو جمع کر دی پئیاں جدو توڑا پسینہ میرے بچے بازار جلا کے ڈر
دینے تے لوگاں دینے خشبو کیسے ملک دو آئی ہے خشبو کیڑی ملک دو آئی ہے میرے سونے نبی محمد پاک دا خس پسینہ خشبو دارے بیدارے تے دل راضی کنا کہ بس کر دے بھی ہے بس کر دے بھی ہے جواب نہیں حضور دا جواب رہن دے کونہ دے وابی نبی دا حسنی بیان کر دے میں کھا نیڑے آ میں تا گل نہیں مکا دیتی ہے کہ دنیا جو نبی دا جواب کوئی نہیں ہے جواب نہیں حضور دا جواب رہن دے جواب نہیں حضور دا جواب رہن دے جواب نہیں حضور دا جواب رہن دے لا جواب لو تو لا جواب رہن دے جواب نہیں حضور دا جواب رہن دے نگینے دی بات نا خزینے دی بات کر جلیا حضور دے پسینے دی بات کر جلیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پرا بیدار ہوئی او چھوڑ پرا ذکر گلاب رہن دے او چھوڑ پرا ذکر گلاب رہن دے لا جواب لو تو لا جواب رہن دے جواب نہیں حضور دا جواب رہن دے جواب رہن دے أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا میرے سونے نبی محمد پاک دی پشانی تو بعد میرے نبی دے ابرو آئے برو دا نمبر آیا بھر بٹھیاں دا نمبر آیا بھمیں دا نمبر آیا میرے سونے نبی دے بھمیں آئے برو کھمیں دیان بھمیں کھمیں دیان ابرو کھمیں دیان بریک میرے نبی دے ابرو نے زیادہ وال بھمیں جنین اینا بھر بٹھیاں جو زیادہ وال نہیں بلکہ تھوڑے وال تے لمے میرے سونے نبی محمد پاک دے بھر بٹھے دے آئے برو آئے درمیان دے میں جو بڑا خوبصورت خلاقہ درمیان جوال نہیں آج بیوٹی پارلر دے جاگے آج سیلون دے جاگے آدھے میرے بربنٹے بریک کر دے میرے بربنٹے گھڑے نے لیکن رب نے میرے سونے نبی محمد پاک نو ایڈا سونا بنایا کہ اللہ لوئی میرے سونے نبی دے بریک آئے بروان آدھے تو درمیان جو دھاگا مار دے تاکہ خلا بن جاوے اور رب نے میرے نبی نو ایڈا سونا بنایا ہے کہ اللہ نے خلا رکھ دی دے ابرو دے اندر لمے سونے تیر دے درہ میرے سونے نبی محمد پاک دے ابرو جو درمیان دے ویج سونے نبی محمد پاک دے کناڑ جدو غصہ دے ناڑ پھلوں دے تے ابرو میرے سونے نبی محمد پاک دے حرکت کریں دینے آئی برو تو بعد میرے نبی دیاں سونیاں پلکان دے نمبر آیا میرے نبی دیاں پلکان کی میاں میرے نبی دیاں لمیاں دے گھڑیاں پلکاں میرے سونے نبی محمد پاک دیاں آج مسنوئی جاگے ماڈل تے سونا دی سناز دے اپنیاں مسنوئی پلکاں لمان دینے تے لمیاں پلکاں لمان دینے اللہ نے میرے سونے نبی محمد پاک دیاں گھڑیاں تے لمیاں پلکاں تے مڑیاں ہویاں پلکاں بڑھائیاں ہویاں مڑیاں ہویاں پلکاں یارو مڑیاں ہویاں تے گھڑیاں پلکاں بڑیاں سونیاں لگ دیاں نے پلکاں دو بعد میرے سونے نبی محمد پاک دی سونے
سونی آنکھ دا نمبر آیا جس آنکھ دا مول نہیں ہے جس آنکھ دا جوڑ نہیں ہے میرے سونے نبی محمد پاک دی سونیاں کا موٹیاں موٹیاں تے لمیاں چیرویاں میرے سونے نبی محمد پاک دیاں کیاں تے آنکھ دا جڑا سفید سائے اندے اندر سرخ رنگ دے ڈورے نے سرخ رنگ دیاں تارا نے سرخ رنگ دے ڈورے نے جڑا ویندا او ویندا ہی رہ جاندا جڑا ڈیندا او ڈیندا ہی رہ جاندا جڑا تکدا او تکدا ہی رہ جاندا میرے سونے نبی محمد پاک دیاں سونیاں آگا صحابہ کرام فرماندے نے رب نے میرے نبی دیاں اکھاں ایویں بنائیاں نے کہ سرمے دی لوڑ ہی نہیں پاؤندی آئی رب نے آپ پہ سرما پایا ہویا سی میرے نبی دیاں سرمے لیاں تے سونیاں میرے سونے دیاں کا کر حسن عطا میرے آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا کر حسن عطا میرے آقا نو سارے جگ تو حسین بڑا جھڑیا کر حسن عطا میرے آقا نو سارے جگ تو حسین بڑا جھڑیا چمک چغر تلاٹ نورانی سونا مکھڑا تے آنکھ سلطانی میں ایڈا مٹھا عنوان بیان کرا تے وابیو جے دوے پاسے بیان کردہ نے آئے کار بھی ہونی آئی تو سبحان اللہ بھی ہونی آئے آئے کر نہ کرو جو نصیبہ چوئی ڈھینا ہے سبحان اللہ دا پڑھ دے رو دل ٹھردہ پہ کہ کوئی نہ اوہ موضوع کوڑا بیان کران دے موڑتا ہے میں سیریس ہو کے باؤ حسن مصطفیٰ حلیہ مبارک نبی دا بیان کردہ پہ آمد موڑا ہی نہیں بیٹھے نے جیوے میں دوزوں کو توڑے سامنے لیان دکھنا بلا پڑھو کہ ایک باری مسکرا کے سبحان اللہ یارہ دو جملے پڑھنے نے ایک جملہ تو اڈا دے ایک جملہ میرا ساتھ دے ہوگے مقابلہ لڑو گے چلو بیڑا جملہ دوڑا دے دعا جملہ دوڑا امتحان لے لینی ہے مقابلہ کرا لینی ہے کر حسن عطا میرے آقا نو سارے جگ تو حسین بڑا جھڑیا توڑا جملہ ہے چمک چغر تلاٹ نورانی سونا مکھڑا تے آنکھ سلطانی ان دی آنکھ وچ آنکھ وچ آنکھ وچ آنکھ وچ لوڑنی سرمے دی رب آپ پہ سرما پا چھڑیا انشاءاللہ ہر جاسو نہ دوچی پڑھے آجے کر حسن عطا میرے آقا نو سارے جگ تو حسین بڑا جھڑیا سونی بلیاں نے میری جناب دیا سونی بلیاں میری جناب دیا جی میں پتیاں نے سرخ گلاب دیا اور چی بڑھو سونی بلیاں نے میری جناب دیا جی میں پتیاں نے سرخ گلاب دیا سون بلیاں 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 کھول دا جس ویلے سونا بلیاں نو کھول دا جس ویلے ہر پاسے ہی چانن لا چھڑیا کر حسن عطا میرے آقا نو
سارے جگ تو حسین بنا چھڑیا میرے سونے نبی محمد پاک دیا اکھاں تو بعد میرے نبی دے ناک مبارک میں دا ناک مبارک سونے نبی محمد پاک دا برید لمبا ناکا تے ناکا دیوں تک نوری لاڈ جڑی لاڈ بندہ ویندہ دے پہ جان جاندے اللہ دا سچا نبی ہے اللہ دا سچا رسول ہے اللہ دا سچا پیغمبر ہے میرے سونے نبی محمد پاک ہجرت مکہ فرما کے ہجرت مدینہ چلے گئے نے مکہ چھڑ کے مدینہ چلے گئے نے مدینے دن سارے لوگ بیٹھے ہوئے نے یہودی بھی نے عیسائی بھی نے مسلمان بھی نے مہاجرین بھی نے انصار بھی نے یہودیاں دے بڑا بڑا عالم ہے جن دا نام عبداللہ بن سلام ہے آدھے جامع دزی اندی پائی پائی بڑی ہو پائی ہوئی ہے اندی آواز بڑی ہے تے ہوا اندی بڑی پیاری ہے آدھے نے کہ مسلمانہ دا نبی جڑا ہے او اللہ دا آخری نبی منکھیا ہے ویکا در سیو نبی کی میں دائے میرے سونے نبی محمد پاک اے لوگاں دے جمع غفیر تشریف فرمانے ڈھیروں تدادی اندر لوگ تشریف فرمانے تے عبداللہ بن سلام دی نظر پہنی ہے جنہوں تورا زبانی یاد ہے جنہوں انجیل زبانی یاد ہے جنہوں زبور زبانی یاد ہے جدو میرے سونے نبی محمد پاک دے نظر پہنی ہے آدھے پتہ لگ گیا ہے جس چیرے لوگے کے فیصلہ کرا دے یہ اللہ دا سچا نبی دے رسول ہے جس چیرے لوگے کے فیصلہ کرا یہ اللہ دا سچا نبی دے سچا رسول دے سچا پیغمبر ہے ہون ایندی دعوت سنیا دعوت کی ہے میرے سونے نبی محمد پاک دی سونی دعوت کیڑی دعوت ہے أيها الناس أفشوا السلام وأطعموا الطعام وصلوا الأرحام وصلوا بالليل والناس تدخل الجنة بسلام جدو میرے نبی دی دعوت سنی میرے نبی دا پیغام سنیا آندائے جے مکھڑا ویکھیا ہے ادھا داؤد ایمان گیا سی جدو دعوت سنیے اے دل تسلیم کردہ بے ایو اللہ دا سچا نبی ہے ایو اللہ دا سچا رسول ہے اشہد اللہ الہ الا اللہ میرے سونے نبی محمد پاک دے ناگت و بعد میرے سونے نبی محمد پاک دے سونیا ہوٹھا در بنایا میرے نبی دے خون مبارک میرے نبی دے سونے خون گلاب دیا پتیاں دی طرح گلاب دیا پکھڑیاں دی طرح میرے سونے نبی محمد پاک دے سونے خون ڈان ہاں ہاں ہوٹھا تو بعد میرے سونے نبی محمد پاک دے داد مبارک موتھیاں دے طرح سفید رنگ دے چھوٹے چھوٹے میرے سونے نبی محمد پاک دے داد مبارک تے دندہ دے وچوں بڑا خوبصورت خلائے بڑا خوبصورت خلائے صحابہ کرام نے جڑے سامنے والے دو دند نے جڑے سامنے والے دو دند نے اللہ دے وچ ایک باریک جہا سوراخ ہے باریک جہا سوراخ ہے جدو میرے نبی گفتگو کردے نے جدو میرے نبی کلام کردے نے جدو میرے سونے گل بات کردے نے او جدو
منہ کھلدا ہے اونا دو دنداں دے در سوراخ دے وچ ایک نوری لشکارا نکلدا ہے ایک نوری لاٹ نکلدی ہے ایک نوری چمک نکلدی ہے جنوں ویکھ نظرانوں مسرت مل جاندی ہے داند تو بعد میرے سونے نبی دی سونی زبان میرے سونے دی سونی زبان میرے نبی دی مٹھی کلام میرے نبی دی شیری زبان ایڈی سونی زبان ہے ایڈا سونا انداز ہے کہ جد بولتے نے لوگاں دا دل مول لیندے نے جد بولتے نے دور آلیاں نو نیڑے کر لیندے نے جد بولتے نے پتھر دل بھی نرم کر دیندے نے جد بولتے نے بگالیاں نو اپنا کر لیندے نے سونے نبی دی سونی زبان تے زبان تے میرے نبی دی لعاب بن دی ہے لعاب یا اللہ جندہ جوڑی نہیں ہے جندی مثال ہی نہیں ہے اور یارو دو چیزاں نے جندے تو لوگ بڑے نفرت کر دینے ایک پسینہ اندے تو لوگ نفرت کر دینے میرے نبی دا پسینہ خشبودار ہے اگے تو نروے سنا دی ہے تو دوسرے نمبر دے نبی بندہ بندے دی تھوک تو نفرت کر دائے لیکن رب نے میرے نبی دا لعاب مبارک برکت والا بھی بنایا ہے خشبو والا بھی بنایا ہے تو شفا والا بھی بنا دیتا ہے شفا والا لعاب جے سونے علی دی آنکھت لگ جاوے تے دردہ مک جاوے بولو آپا گل مکاوی ہے جے حضرت علی دی آنکھت لگے تے دردہ اچھی بولو دردہ جے صدیق دی اڈید لگے تے زہرہ جے عبداللہ بن عتیق دی لادت لگے تے ٹوٹی لاد جوڑ جاندی ہے میرے سنے نبی محمد پاک دا لعاب اللہ او ججا پر دی ہنڈیاں جو پہ جاندی ہے تے آٹے جو مکس ہو جاندی ہے 1400 سیابا کھا ویندے نے نہ روٹیاں مکدیاں نے تے نہ بوٹیاں مکدیاں نے نہ روٹیاں مکدیاں نے تے نہ بوٹیاں مکدیاں نے سونے نبی دی برکت والی لعاب ہے شفا والی لعاب ہے برکت والی لعاب ہے صحابہ کرام بیان کریں دینے اسی سفر تے جا رہے ہیں سونے نبی محمد پاک نو تک پانی دا ڈول پیش کیتا سونے نے ان ڈول نو منہ لایا کلی کیتی اس خون دے اندر جدو میرے نبی نے کلی کیتی ہے کرونی کیتی ہے منہ دا پانی اس خون میں جسڑے آئے صحابہ نے جدو پانی پیتا ہے میں لگ دے جی میں کھوئے جے کستوری مکس ہو گئی ہے جی میں کسے نے کھوئے کستوری ڈال دی دی ہے ہاں لعاب برکت والا بھی ہے لعاب شفا والا بھی ہے میرے سونے نبی محمد دا لعاب بڑا اللہ دے بڑا عظیم ہے سونے نبی دے کان مبارک میرے نبی دے کان کھویں دیان حضرت شرد اللہ تعالیٰ عنہ بیان کریں دیان سونیا کالیاں ظلفہ دے اندر دو کان ایویں لگ دینے میں سیار رات وچ دو ستارے چمک دے پہنے دو ستارے چمک دے پہنے سونے نبی محمد پاک دے سونے کان مبارک میرے نبی دے سونا خلیاں مبارک میرے نبی دے سونا بس چہرہ مبارک میرے سونے نبی دے سونے رخسار مبارک میرے سونے نبی دے سونا جسم میرے نبی دے سونا خزانے ہاں میرے نبی دی داڑی میرے نبی دی سونی برمی دے لمی داڑی آئی نہ آئی تو خط کرن دے آر نہ دھاگا پھران دے آر نہ رندہ پھران دے آر نہ بشین پھران دے آر نہ تلو کھٹیں کران دے آر بلکہ مکمل باری دے لمی دے بھرمی داڑی یارا سنانو کاجے دین دی آئی میرے سونے نبی محمد پاک دی سونی داڑی کمال ہو گیا کمال لگ دینے چہرے تے میرے سونے نبی محمد پاک دی داڑی ببنی داڑی دو بعد میرے سونے نبی محمد پاک دے شانے سونے چوڑے میرے سونے نبی پاک دے پشانے آر تے اللہ شانے آ دے پچھلی سیڑ دے رب نے مہر نبوت لاغے ثابت کر دیتا ہے کہ اللہ دے آخری نبی تے آخری رسول آگے اللہ دے
آخری نبی تے آخری رسول آ گئے نے مہر نبوت لا دیتی ہے مہر نبوت لا دیتی ہے میرے سونے نبی محمد پاک دے زندگی دے آخری لمحات نے آخری گل سناواں تے میرا سلام ہے میرے نبی دے زندگی دے آخری لمحات نے آ گئے نے صحابہ دے سامنے آ گئے نے تے آدھنے او میرے یارو او میرے جان سارو او میرے وفادارو تواڈے اندر 40 سال گزارے نے دن بھی تواڈے نے گزاریا رات بھی تواڈے نے گزاری صبح بھی تواڈے نے گزاری شام بھی تواڈے نے گزاری خوشیاں بھی تواڈے جریا غمیاں بھی تواڈے رہیا پھرا بن کے تواڈے جریا ہاں ہاں پیار کر کے تواڈے جریا ہر ٹائم تواڈے جریا تے اج لگدا ہے جویں میری زندگی دی آخری لمحات شروع ہو گئے جویں میں اللہ نو پیارا ہوا یارو تواڈے جو زندگی گزاری ہے کہ کوئی غلطی کوتاہی ہو گئی ہوئے تے مینوں اللہ واسطے معاف کر دیو مینوں اللہ واسطے معاف کر دیو جن نے بدلہ لینا ہے کوئی روک ٹوک نہیں ہے محمد ایتھے ہی بدلہ لے لوے ایتھے بدلہ دیتا جائے گا اوتھے نیکیاں نہیں دیتیاں جان گیا او ڈاڈے دی عدالت ہے او ڈاڈے دا دربار ہوئے گا او ڈاڈے دا عدل ہوئے گا اوتھے عدل ہونا ہے اوتھے انصاف ہونا ہے اوتھے کھرے دا کھرا ہوئے گا اوتھے کھوٹے دا کھوٹا ہوئے گا ہر بندے دے بارے گل دے بارے باز پرس ہوئے گی یارو مینوں اللہ واسطے معاف کر دیو کسے نے بدلہ لینے تے میں محمد دی جان حاضر ہے میں محمد جسم حاضر ہے جویں بھی کسے دے نال ظلم کیتا میرے کول بدلہ لے لو ایک صحابی اٹھے آئے آنے سونیو میں تواڈے کھڑوں بدلہ لینا ہے میں بدلہ لینا ہے ہاں ہاں ہن صحابہ کرام بڑے غصے دی نظراں دے نال ویندے نے بڑے غصے دی نظراں دے نال ویندے نے اے کون ہوے جڑا ساڈے نبی تو بدلے لوے ساڈے نبی نے تے ساڈے نال کدی ظلم کیتا نہیں ہے ساڈے نبی نے ساڈے نال کدی زیادتی کیتی نہیں ہے ساڈے نبی نے ساڈے نال کدی کوئی وعدہ کیتا نہیں ہے ساڈے نبی نے ساڈے نال کوئی گھاٹا کیتا نہیں ہے جے اسی خندق کھودی ہے تے ساڈے نال ساڈے رسول نے بھی کھودی ہے جے اسی پیڑ دے بھوک دے ماریا ایک پتھر بنے ہے تے ساڈے رسول نے 2 پتھر بننے ہوئے آج تک نبی نے ساڈے نال ظلم تے زیادتی کیتی نہیں ہے آپ پیچھے کھادا سانو پیڑے کھلایا آپ بعد پیتا سانو پیڑے پلایا کون ہوئے جڑا نبی کو بدلے لونا ہوئے نبی آدھنے او صحابہ اندیاں لو غصے نال لاوے کو ایتھے بدلے دے لوانگا اوتھے بدلے نہیں دیتے جانے اوتھے نیکیاں نہیں دیتیاں جانیاں یارو ظلم کرن تو پہلے سوچ لیا کر ان دی عدالت بھی پیش ہونا ہے ان دے کٹیرے دے وچ بھی پیش ہونا ہے ان دے دربار دے وچ بھی حاضری ہونی ہے تے او جدوں نیڑے آیا توجہ کری جدوں صحابی نیڑے آیا آندے سونیو جدو تسا میرے نال زیادتی کیتی آئی ادو میرے تن دے لباس نہیں آ میرے گل وچ کمیز نہیں آئی تسی بھی اپنی کمیز اتارو تے میں تاں بدلہ لینا ہے میں تاں بدلہ لینا ہے او جدو صحابہ نے گل سنی ہے تے ڈھائیاں نکل گئیاں نے چیخاں نکل گئیاں نے چلو بدلہ لینا آیا دیو میں لے لے آئے تینو کمر تو کپڑا اتارن دی کیڑی لوڑ تینو کمر تو کپڑا لہاون دی کیڑی لوڑ میرے سونے نبی دا نڈھال جسم خود تو اٹھ کے آیا بھی نہیں جا رہا سی صحابہ کرام لے کے آیا یارو نبی آدھنے صحابہ نانا جی میں آکھے گا او میں ہوئے گی ہاں ہاں میرے نبی نے کمر تو کپڑا اٹھا لیا میرے نبی نے ڈھوئی تو کپڑا اٹھا لیا میرے نبی نے کمر تو کپڑا اٹھا لیا تے آگے صحابی مگر کھڑا ہو گیا تے یکدم آیا میرے نبی نو پچھو جفی پا لئی ہے تے مہر نبوت تو ہونٹ رکھ دیتے نے تے چمی جاندہ ہے مہر نبوت بس لئی جاندہ ہے تے ڈھائیاں نکل گئیاں آنا سونیو میں کدے بدلے لینے آن میں کدے توڑے کھڑا بدلے لینے آن میری ماں قربان
قربان ہو جاوے سونیا میرا باپ قربان ہو جاوے سونیا میری اولاد قربان ہو جاوے سونیا میری دھیاں قربان ہو جاوے سونیا میں خود قربان ہو جاوے سونیا ہزار واری جیت ملے تے ایک ایک واری کر گئے سونے تے مکھڑے دوار دیواں بدلہ نہیں لینا سی میں تا تواڈی مورے نبوت نو بوسا لینا سی اے تائیں ڈی مشکل کی دی ہے تائیں ڈی گل کی دی ہے رب نے میرے نبی دی مورے نبوت نو اے جدا سجایا ہے کہ لوگ ویکھ کے دل نو تسکین دے دین دے سونا رب نے بنایا تے بنا کے رب نے اخیر کر دیتی ہے سر تو لے کے پیروں تک لاجواب تے بے مثال بنایا یارا چھاڑ لڑائی یارا چھاڑ جھگڑا یارا نفرت نہ کر ساڑھے نیڑے آ وہابیاں دے نیڑے آ وہابیاں دے قریب آ وہابیاں دی مسجد چا محفل چا تینوں دسیے کہ میرے نبی دا سار کھمیں دا تینوں دسیے نبی دیاں ظلفاں کھمیں دیاں تینوں دسیے نبی دی پشانی کھمیں دی تینوں دسیے نبی دے عبرو کھمیں دے تینوں دسیے نبی دی آنکھ کھمیں دی تینوں دسیے نبی دیاں پلکاں کھمیں دیاں تینوں دسیے نبی دا ڈیلا کھمیں دا تینوں دسیے نبی دے کان کھمیں دے تینوں دسیے نبی دے رخسار کھمیں دے تینوں دسیے نبی دا ناک کھمیں دا تینوں دسیے نبی دے ہونٹ کھمیں دے تینوں دسیے نبی دے داند کھمیں دے تینوں دسیے نبی دی زبان کھمیں دی تینوں دسیے نبی دا لعاب کھمیں دا تینوں دسیے نبی دے کان کھمیں دے تینوں دسیے نبی دی گردن کھمیں دی تینوں دسیے نبی دی داڑھی کھمیں دی تینوں دسیے نبی دے شانے کھمیں دے تینوں دسیے نبی دا سینہ کھمیں دا تینوں دسیے نبی دی بغلاں کھمیں دیاں تینوں دسیے نبی دی کلائی کھمیں دی تینوں دسیے نبی دا ہاتھ کھمیں دا تینوں دسیے نبی دی ہتھیلی کھمیں دی تینوں دسیے نبی دی انگلیاں کھمیں دیاں تینوں دسیے نبی دا ناخن کھمیں دے تینوں دسیے نبی دا پیٹ کھمیں دا تینوں دسیے نبی دی پنڈلی کھمیں دی تینوں دسیے نبی دا پیر کھمیں دا تینوں دسیے نبی دی ایڑی کھمیں دی تینوں دسیے نبی دے پیر دیاں انگلیاں کھمیں دیاں تینوں دسیے کیڑی انگلی بڑی آئی تے کتنی انگلیاں چھوٹیاں تینوں دسیے نبی دا دہن کھمیں دا تینوں دسیے نبی دی ایڑی کھمیں دی تینوں دسیے نبی دا پیر کھمیں دا مڑ فیصلہ کرانگا گالے دا ٹاک لا کے جامانگا سونے تے سواگا پھیر کے جامانگا سوات رسا تے سرے تے گڑ آخر تے گل کر کے جامانگا سونے نو رب نے ایویں بڑھایا سر تو لے کے پیرا دے ناخن تک رب نے میرے سونے نبی محمد پاک نو بے مثال بڑھایا تے لاجواب بڑھایا جی میں نبی نو بنایا ہے میں کسے نو بنایا ختم کر ساریاں گلاں آج ٹائم تھوڑا جتنا حلیہ مبارک بیان ہو گیا ہے پھر کدی رب نے موقع دیتا کہ انشاءاللہ باقی گلاں ہون گیاں اللہ تو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائی فرمائش آگے تے نہیں پوری کرنی اگے ماشاءاللہ سوا ایک کویا بے بندے آکھنے بے مولوی سپیکر پھاد لیندہ تے چھڑن دا نا ہی نہیں پہ لیندہ احسان اللہ نمبردار صاحب خونہ دے والد صاحب فوت ہو گئے دعا کرو کہ اللہ مغفرت فرمائے ندیم صاحب خونہ دے بھی والد مکرم فوت ہو گئے اللہ انہوں دے مغفرت فرمائے احسان ہی آکھے تینوں بول لگے جاگدہ پہ وہ جاگدہ پہ ہیں منہ دا کھی پٹیاں دے وچو ستا پہ ہے احسان وہ بھی اللہ بن گیا احسان اللہ ایڈا روڑا کوئی نہیں اچھا ٹھیک احسان صاحب دے والد گرامی وفات پا گئے دعا کرو کہ اللہ انہوں نے مغفرت فرمائے جن نہیں پھر انشاءاللہ پھر انشاءاللہ نہیں بس نہیں پھر نہ فرمائش نہ دی ہے تو اڈا ووٹ ہے کہ کوئی نہ ایویں کون مننے اینی ہاتھ چاہ کے سبحان اللہ پڑھو ووٹ تا مننا ہے ایڈی مٹی سبحان اللہ تے نہیں سننے اچھی پڑھو سبحان اللہ ہاتھ چاہ کے پڑھو سبحان اللہ پیڑا باندھ پڑھنا ہے پیڑیاں دو لینا پڑھنیاں تے ویکھنا ہے بے سبحان اللہ پڑھ دے اکھنی جے نہ پڑھی تے فرمائش ہو تھی بریک لگ جانی ہے او جدو جنت ویچ گھر ہو سی
بریک لگ جانی نے اچھی کر لو سبحان اللہ او جدو جنت وچ گھر ہوسی جدو جنت وچ گھر ہوسی اتے سونا منظر ہوسی اتے سونا سرور ہوسی دیدار کر سا لکھوار کر سا دیدار کر سا لکھوار کر سا اوہ مقابلہ ایک محلہ آئے رہ گیا ایک محلہ آئے رہ گیا آئے محلہ توڑے خطیب صاحب دا آئے محلہ فضرمان بلوچ دا مقابلہ اتھے یہ گل ہوتی ہے او جدو جنت وچ گر ہوسی اتے سونا سرور ہوسی اتے سونا منظر ہوسی دیدار کر سا لکھوار کر سا تیری خدمت لئی جنت وچ پورا غلمان بھی ہوسے تو جو بولت جاسے سب تیری امنیات حاصل تو جو بولت جاسے سب تیری امنیات حاصل تختہ تے ٹکا لاکے تختہ تے ٹکا لاکے دودھ وچ گلاسا پتارا بھی تختہ تے ٹکا لاکے دودھ وچ گلاسا پاکے خشبو کس دوری لاکے دیدار کر سا لکھوار کر سا دیدار کر میری کارڈ نہیں لباؤ گے دیدار کر سا لکھوار کر ساری کارڈ کیا ہونا چاہیے دا سبحان اللہ دا آخر سوا ایک بجے اڈی سبحان اللہ ملی ہے کمال ہو گیا ریکارڈ کیا کرنا ہے او جدو جنت وچ کر ہوسی جدو جنت وچ کر ہوسی اتھ سونا منظر ہوسی اتھ سونا سرور ہوسی دیدار کر سا لکھوار کر سا ہیر لال موتی یاقوتا دے زیور رب پہناوے ہے دعا گنہگار بلوچ دی ساری امت جنت جاوے ہے دعا گنہگار بلوچ دی ساری امت جنت جاوے اتھ وانگن وابا ٹرنا اتھ وانگن وابا ٹرنا اتھ وانگن وابا ٹرنا اتھ کدی بھی نہیں ہے مرنا دیدار کر سا لکھوار کر سا